پکھی واس ہو؟ جھگیاں لائیاں نیں؟ ہاں۔ اچھا، تے پانی لین آئے ہو؟ ہاں۔ آ جاؤ، میں تہانوں پانی بھر کے دیاں۔ اچھا، ایہہ لو۔ ایہہ جی اساں گھر دے باہر ٹوٹی لائی اے، اور ایہہ ٹوٹی کیوں لائی اے؟ اس واسطے لائی اے کہ ایہہ جیویں جھگیاں والے نیں، ایہناں ڈیرے لائے نیں کسے ہور علاقے دے۔ پتر اودھر ویکھیں نا، کیہڑے علاقے دے ہو؟ کیہڑے علاقے دے ہو؟ کیہڑے پاسے دے ہو؟ ایتھوں دے نہیں، تسی سیالکوٹ دے نہیں۔ لاہور دے آں۔ پکھی واس ہو نا؟ ہاں۔ ایہہ گھر دے باہر جیہڑی ٹوٹی لائی اے نا، ایہہ ویکھو نا، ایہہ ڈول یعنی کہ کولر بھر کے تے ایہہ اس واسطے بھریا اے کہ جنے وی لوک ایتھوں پانی کھڑنا چاہندے نیں نا، ایتھوں تقریباً ساڈے ایہہ گھر دے باہر جیہڑی ٹوٹی لگی اے نا، ایتھوں بہت زیادہ پانی جاندا اے۔ بل تے سانوں آؤندا اے، اللہ دی قسم اے، کوئی کسے قسم the tension نہیں، کوئی دکھ نہیں، خوشی اے۔ ایہہ اک قطرہ پانی دا، ایہہ صاف پانی، اور مثال دے طور تے اک قطرہ پانی دا وی کسے دے منہ دے وچ پیندا اے، چاء چڑھدا اے، خوشی ہوندی اے۔ پانی کھڑدے نیں، پیندے نیں، استعمال کردے نیں۔ اور تقریباً 60-70 گھر کافی تعداد اندر ایس ٹوٹی توں پانی کھڑدے نیں، کیونکہ 500 فٹ بور اے اور ایہہ پانی لے کے جاندے نیں۔ موٹر چلائی دی اے، بل آؤندا اے، اللہ دا فضل اے، الحمدللہ اوہ تار چھڈنے آں۔ کہن دا مقصد ایہہ وے کہ جنے ساڈے لوک ویکھن والے نیں، جے گھروں باہر تسی ٹوٹی لا چھڈدے ہو، ایہہ تقریباً 2.5 سال ہوئے نیں، 2.5 سال ہوئے نیں کہ کسے بندے نے مثال دے طور دے اُتے ایہہ ٹوٹی لائی وی نہیں۔ اور کہن دا مقصد ایہہ وے کہ اپنے گھر دے باہر ایہہ ٹوٹی لاؤ، اپنیاں چھتاں دے اُتے پرندیاں واسطے دانا کھلارو، فیر چھتاں دے اُتے، گرمی دا موسم اے نا، چڑیاں واسطے، میرا مطلب تسی دانا کھلارو، اوہناں واسطے روٹی دے ٹکڑے پاؤ، جیہڑے بے زبان نیں، جیہڑے جاندار نیں، اوہ ٹکڑے کھان گے، دانا کھان گے، پانی پین گے، اجر ملے گا، ثواب ملے گا۔ مت سمجھیا جے کہ سارا نمازاں دے نال ہی ساڈا کم سدھا ہو جانا۔ جے کر اک چھوٹی جیہی نیکی، چھوٹی جیہی نیکی تہانوں پار لنگھا چھڈے، تے جے کرے بڑیاں بڑیاں عبادتاں کر کے بندہ پھڑیا جائے۔ لہٰذا میں اک میسج دینا سی، جے چنگا لگے تے عمل کر لیو، جے چنگا نہ لگے تے کوئی بات نہیں، کوئی ضد نہیں۔ اللہ پاک دی ذات تہانوں مینوں اپنیاں کیتیاں گلاں تے سنیاں گلاں تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ لو پتر، اللہ پاک دی ذات وی تہاڈے نصیباں چ کرے۔ پھڑ لو، ٹھیک اے، جیوندے رہو۔ چلو، روٹی تھوڑی دیر بعد روٹی پک جانی اے، تسی آ کے روٹی لے جائے۔ ٹھیک اے، جدوں روٹی پکے دی، آ کے تے روٹی وی لے جائے۔ نہیں، رات والی نے کیوں دینی اے تہانوں؟ تہانوں تازی روٹی ہنے پکن جو لگی اے، تے فیر تہانوں تازی روٹی دیاں گے۔ ٹھیک اے، اللہ حافظ۔ ٹھیک اے جی، بڑی مہربانی۔ میں جیہڑا میسج دینا، میں کوشش کرنا کہ اپنیاں کیتیاں گلاں دے اُتے آپ وی عمل کراں اور جیہڑا میں کم کرنا، اوہ کم کرن دے نال نال تہانوں we message دیواں، تاکہ ویکھن والیاں نوں شاید گل سمجھ آ جاوے تے میرے اک نکے جیہے پیغام دے نال کوئی عمل کرے تے اوہدا مینوں وی اجر ملے گا۔ گرچہ اندازِ بیاں شوخ نہیں ہے، کاش کہ تیرے دل میں اتر جائے میری بات۔ اپنا بڑا سارا خیال رکھیو، اللہ سوہنے دے حوالے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔